اللہ والیاں دے نیڑے نیڑے آ تے غم تیرے مک جان گے اللہ والیاں نیڑے نیڑے آ اللہ والیاں نیڑے نیڑے آ تے غم تیرے مک جان گے اللہ والیاں نیڑے نیڑے آ اللہ والیاں نیڑے نیڑے آ تے غم تیرے مک جان گے بس اللہ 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 جی بھائی دوستوں السلام علیکم، امید کرنا ساری ٹھیک ٹھاک ہے، سب خوش باش سے تعالیٰ نیز و ایمان جو دوستوں اج میں موجود ہوں ضلع میرپور علاقہ ہے چکسواری، اور چکسواری نہ کیا علاقہ ہے پلاک پلاک نے ایریا موجود ہوں تو پیچھا تک کہہ سکتے ہیں. اج اتنے میلہ لگا تو میلہ کیوں لگا ہے، کس سلسلے لگا اتنے عرس مبارک عرس کس طرح یہ حضرت محمد عالم بادشاہ عرس ہے. پچھلے دنوں سے تک کیا سی ہے کہ انہوں نے جو زیادہ نشین سن محمد آفتاب عالم وہ فوت ہو گئے سن، یا عرس ہے مبارک ہے محمد عالم بادشاہ جا انہوں نے والد محترم سن تو انہوں نے عرس مبارک ہے. تو بیسیکلی جی ویڈیو سی ہے تو اس عرس مبارک باری تک سو کس طرح منائی جانا ہے عرس مبارک، تو اس کہڑے کہڑے اتنے تقریبات ہونی ہیں عرس مبارک تو بہت ہی بڑا اتنا میلہ ہونا ہے. تو اصل تو نہیں سی پتا جب اتنے آئے ہیں تو پتہ لگا ہے. تو جو ویڈیو چیک کرو کہ اتنا عرس مبارک کس طرح منایا جانا ہے. جی ہمارے دوستوں فوٹیج تک کی اس ویلے موجود ہیں مین گیڈیا پہ اس دربار نے تو تک کہہ سکتے پڑھی لگی ہوئی حضرت میاں محمد عالم سرکار بادشاہ ہورانی. تو اس پر سارا کچھ انہوں نے لکھا ہے، شجرہ نسب جو کچھ بھی ہے انہوں نے وہ اتنا سارا کچھ لکھا ہے. تو ہوں اصل جسے اس دربار نے اندر تو اسی نے اندرونی مناظر چیک کراسا ہے اس دربار نے. اللہ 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 بس اللہ اللہ ورد پکا بس اللہ اللہ ورد پکا تے غم تیرے مک جان گے اللہ والیاں نیڑے نیڑے آ تے غم تیرے مک جان گے. چھڈ دے زمانے اتے سبے ہیرا پھیریاں رب دے علم وچ سبے گلاں تیریاں رب دے علم وچ سبے گلاں تیریاں. کر توبہ سچے رب نو منا کر توبہ سچے رب نو منا تے غم تیرے مک جان گے اللہ والیاں نیڑے نیڑے آ اللہ والیاں نیڑے نیڑے آ تے غم تیرے مک جان گے بس اللہ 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 بس اللہ اللہ ورد پکا بس اللہ اللہ ورد پکا تے غم تیرے مک جان گے اللہ والیاں نیڑے نیڑے آ تے غم تیرے مک جان گے. تیرا دو جہاناں تے مقام بن جاوے گا عاشقاں دے وچ تیرا نام بن جاوے گا عاشقاں دے وچ تیرا نام بن جاوے گا. یاری رب دیاں بندیاں نہ لا یاری رب دیاں بندیاں نہ لا تے غم تیرے مک جان گے اللہ والیاں نیڑے نیڑے آ اللہ والیاں نیڑے نیڑے آ تے غم تیرے مک جان گے بس اللہ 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 بس اللہ اللہ ورد پکا بس اللہ اللہ ورد پکا تے غم تیرے مک جان گے اللہ والیاں نیڑے نیڑے آ تے غم تیرے مک جان گے. کدی بھی شیطان والے راہ اتے
ਲੱਗੀ ਨਾ ਝੂਠੀ ਮੁੱਠੀ ਐਵੇਂ ਕਿਤੇ ਦੁਨੀਆ ਨੂੰ ਠੱਗੀ ਨਾ ਝੂਠੀ ਮੁੱਠੀ ਐਵੇਂ ਕਿਤੇ ਦੁਨੀਆ ਨੂੰ ਠੱਗੀ ਨਾ ਕਿਤੇ ਹੋਵੀ ਨਾ ਤੂੰ ਯਾਰ ਗੁੰਮਰਾਹ ਕਿਤੇ ਹੋਵੀ ਨਾ ਤੂੰ ਯਾਰ ਗੁੰਮਰਾਹ ਤੇ ਗਮ ਤੇਰੇ ਮੁੱਕ ਜਾਣਗੇ ਅੱਲਾ ਵਾਲਿਆ ਨੇੜੇ ਨੇੜੇ ਆ ਅੱਲਾ ਵਾਲਿਆ ਨੇੜੇ ਨੇੜੇ ਆ ਤੇ ਗਮ ਤੇਰੇ ਮੁੱਕ ਜਾਣਗੇ ਬਸ ਅੱਲਾ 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 ਬਸ ਅੱਲਾ ਅੱਲਾ ਮੇਰੇ ਪਕਾ ਬਸ ਅੱਲਾ ਅੱਲਾ ਮੇਰੇ ਪਕਾ ਤੇ ਗਮ ਤੇਰੇ ਮੁੱਕ ਜਾਣਗੇ ਅੱਲਾ ਵਾਲਿਆ जी हमारे दोस्तों इस वक्त इस फुटेज दरबार नहीं था इस वजह से पीछे तक सगळे पंगूड़े शंगूड़े भी लगे हुए तो जरा उर्स है मेला नुमा उर्स है तो मेले ये काफ़ी वाम आई हुई है खास कर इस बच्चे आए हुए थे तो सो हूँ जुलसा जी सही फुटेज चेक रहा इस मेले भी चेक रहा कि कि चीज़ा मौजूद हैं इस मेले अंदर वाला माहौल भी दसिया जाए आइसक्रीमा शैसक्रीमा बाकी माहौल तो असं चेक करा ही रहे हैं वैसे आइसक्रीम खाने का दिल तो नहीं करना है पक्की गल है नबील साहब अगला क्या प्लान है साड़ा ठीक है तैयार करो ना बंदे डरने भी आए मंसूर है ये मुनकर है मंसूर इनकार ही करना नहीं राशिद साहब मंसूर की उधर छोड़ी आयो नसी गया मंसूर बड़ा अंदर पानी है राज साहब संग उल्टियां भी होनिया ध्यान रखे है राशिद साहब इतना ही है ना उन्हें चाहिए बाहर कटे ये ख्याल रखे जी स्पेशल बंदे साढ़े राशिद साहब ठीक है ना दिती है सरेस डालिए वीडियो बनाइए माँ पर बिक्री ठीक होनी भाई माशाल्लाह माशाल्लाह अल्लाह का शुक्र सही ठीक है ना गर्मी है बस ठीक हो जाती है आया जी खलो कट्ठे जुलने हैं
جی ہمارے دوستوں کے ساتھ فوٹیج تک کی سو میلے نہیں گیا تھا دلہا شریف جو میلہ بھی لگایا تھا ہوں سب فوٹیج تک سو لاسٹ پر اس گراں نہیں چھوٹا سا گراں ہے بہت ہی پیارا گراں ہے چو طرفوں اس نے پہاڑ ہے تو سینٹر یہ گراں ہے تو بہت ہی خوبصورت ویو پیش کر ہی رہا تو چیک کر سو ان شاء اللہ کی بہت ہی پسند اسی ہے تو نال ہی سو کہ سائنس دعا نال اجازت کہ سانی خدمت اسی طرح نئے نئے ویو تو نئی نئی ویڈیو کے حاضر ہونے سے تب تک دیو اجازت فی ایمان اللہ نیڑے نیڑے آتے غم تیرے مک جان گے پیش کر رب نو وسیلہ 5-12 دا 4-11-12 نالے سارے درباراں دا 4-11-12 نالے سارے درباراں دا رب کر سی کرم دی نگاہ رب کر سی کرم دی نگاہ تے غم تیرے مک جان گے اللہ والیاں نیڑے نیڑے آ اللہ والیاں نیڑے نیڑے آ تے غم تیرے مک جان گے بس اللہ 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 بس اللہ اللہ ورد پکا بس اللہ اللہ ورد پکا تے غم تیرے مک جان گے اللہ والیاں نیڑے نیڑے آ تے غم تیرے مک جان گے کہندا نہیں شیرازی اہو لوک سارے کہندے نے چکے ہوئے رکھاں نوں ہی پھل بہتے پیندے نے چکے ہوئے رکھاں نوں ہی پھل بہتے پیندے نے